جناب یاسین حیدر صاحب حافظہ اللہ تعالی بڑے ہی خوبصورت انداز میں اپنا جو ہے بیان کر رہے تھے. وہ کسی نے کیا خوب کہا ہے کہ وہ ادائے دل بری ہو کہ نوائے عاشقانہ، جو دلوں کو فتح کر لے وہی فاتح زمانہ. اور بالکل یہ بات ٹھیک ہے کہ خیانت اور امانت آج کے معاشرے میں پیسہ وہ چیز ہے کہ جس سے بڑا ایماندار خریدا جا سکتا ہے. یہاں تہذیب بکتی ہے، یہاں فرمان بکتے ہیں. ذرا تم دام تو بدلو، یہاں ایمان بکتے ہیں. اور اب ہمارے بڑے ہی عظیم مہمان جو ہماری آنکھوں کی اور اس مجلس کی زینت بنے ہیں اور ہماری آنکھوں کی تسکین بنے ہیں، سرمایہ اہل حدیث اور ہمارے اس مسلک اور جماعت کی جان ہے اور اس محفل کی شان ہے. میں ان کے استقبال پہ ایک شعر بھی کہنا چاہتا ہوں. اے باد صبا کچھ تم نے سنا، مہمان جو آنے والے ہیں راہوں میں کلیاں نہ بچھانا، ہم پلکیں بچھانے والے ہیں. اور بیداری کا ثبوت دیجئے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، سید سبطین شاہ نقوی اور جناب حضرت مولانا عمر فاروق شاکر صاحب. اب جو ہے سید سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی، ان کے بیان سے پہلے میں دعوت سخن دیتا ہوں ہمارے آئے ہوئے مہمان جناب حضرت مولانا عمر فاروق شاکر صاحب. وہ اپنے خوبصورت انداز میں اللہ رب العالمین کا قرآن اور پیغمبر کائنات کا فرمان ہمارے سامنے پیش کریں. جناب حضرت مولانا عمر فاروق شاکر صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من
من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ حضرات گرامی نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لا تمس النار من رآنی او رآ من رآنی، کہ جس نے ایمان دی حالت دے نال حضور دے چہرے دا دیدار کر لیا، اللہ اس بندے تے جہنم دی اگ نو حرام فرما دیندے نے۔ اور فرمایا جس نے حضور نو دیکھن والے یعنی کہ جو صحابی بن گیا اس دا دیدار کیتا اور او تابی بن گیا، اللہ اون دے تے بھی جہنم دی اگ نو حرام فرما دیندے نے۔ حضرات گرامی دیدار مصطفیٰ یہ بڑا ہی عظیم عمل ہے اور بڑے ہی خوش نصیب لوگ سی جنہاں نو اے شرف حاصل ہویا۔ اے قسمت دیاں باتاں نے جنہاں دی قسمت اندر دیدار سی، حضور صلی اللہ علیہ وسلم دی محفل پاک اندر آئے، آپ دے چہرے دا دیدار کیتا، اے اللہ دی رحمت تے جس تے ہو جائے، وگرنہ ایک آنے والا آیا مدینہ منورہ دی اندر اس ارادے دے نال آیا، کلمہ تو پڑھ چکے آسی لیکن دل دے اندر ذوق دیدار مصطفیٰ لے کر کے آیا۔ جدو مدینہ منورہ داخل ہوندے نے نا، انہاں دی ملاقات حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ دے نال ہوندی ہے۔ فرمانے لگے کہ منو حضور دے پاس لے چلو، میں بڑا لمبا سفر کر کے آپ دے دیدار واسطے آیا ہوا۔ حضرت عبادہ بن صامت فرمانے لگے آنے والے تو لیٹ ہو گئے ہیں، ایک ہفتہ قبل نبی علیہ الصلوۃ والسلام وفات پا چکے نے، آپ نے اللہ دی ملاقات نو پسند فرما لیا۔ انہیں جدو سنیا انہیں رونا شروع کر دیتا، اکھاں اندروں آنسو جاری نے۔ حضرت عبادہ بن صامت فرماندے نے اللہ دے بندے اے تے اللہ دی رضا اور اللہ دی تقدیر سی جس نو اسی تسلیم کر لیا۔ میں تیرے نال اتنا وعدہ ضرور کرنا وا، کی ہویا تو حضور دا دیدار نہیں کر سکیا لیکن تینوں میں اپنے گھر دے اندر مہمان بنا کر کے ٹھہراواں گا اور اس وقت تک واپس نہیں جان دواں گا جب تک جتنیاں احادیث میں حضور کو لو سنیا نے او تینوں نہ سنا دیواں، جو میں حضور کو لو پڑھے ہے تینوں نہ پڑھا دیواں۔ حضرات گرامی نبی علیہ الصلوۃ والسلام دا دیدار صحابہ دیدار کر دے، انہاں دے سینے اندر ٹھنڈ پہ جاندی، صحابہ حضور دی زیارت کر دے انہاں دے دلاں نو سکون مل جاندا۔ یہی وجہ کہ حضرت صوبان رضی اللہ تعالی عنہ حضور دے پاس حاضر ہوئے، آج بڑے پریشان نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جدو پریشانی دیکھی فرمایا میرے صحابی کیوں اتنے پریشان ہو؟ عرض کرن لگے محبوب جی جدو گھر دے اندر دل نہیں لگدا، تہاڈی محفل پاک اندر آنے تہاڈے چہرے دا دیدار کرنے اللہ دل نو سکون عطا کر دیندے نے۔ لیکن اج کی ہویا ذکرت موتی و موتک، میں اپنی موت والا ویلا بھی یاد کیتا، تہاڈیاں جدائیاں نو بھی یاد کیتا۔ محبوب جی آخر جدائی تے ہونی ہے، کل قیامت دا دن ہوئے گا، تسی اللہ دے نبی جے، تہاڈا رتبہ اونچا، تسی انبیاء دے نال ہوو گے، اسی امتی اسی غلاماں دے نال ہوواں گے۔ سونیا اس جنت اندر
اندر جی نہیں لگنا جس جنت دے اندر تہاڈا دیدار نہیں ہوئے گا۔ حضرات گرامی ایک پریشانی حضور نو سنا رہے نے، میرے پیغمبر ابھی خاموش نے، اللہ نے آسمان تو قرآن محمد کریم دے سینے تے نازل فرما چھڑیا، مل کر کے بولیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے توجہ فرمانا، میرے رب کریم نے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ فرمایا جڑا بندہ اللہ دی اطاعت کرے گا، میرے محبوب دی اطاعت کرے گا، کل قیامت والا دن ہوئے گا، اللہ انبیاء علیہ السلام دا، صدیقین دا، شہداء دا، صالحین دا ساتھ عطا کر دے گا۔ آپ فرماندے نے آن والے غم نہ کر، پریشان نہ ہو، اپنے دل دے اندر اس بات دی قطعی فکر نہ رکھ، اللہ دی اطاعت کردا جاؤ، میریاں سنتا تے میریاں حدیثاں تے میریاں باتاں تے عمل کردا جاؤ۔ تو آج پریشان ہے، کل قیامت والے دن حضور دا ساتھ کیویں ملے گا؟ تو میرے ساتھ دی وجہ تو پریشان ہے، جب جنت اندر جائیں گا اللہ تینوں میرا ساتھ بھی عطا کر دیں گے، اللہ 1.25 لاکھ نبیاں دا ساتھ بھی عطا کر دیں گے۔ حضرات گرامی او بڑے مقدرہ والے لوگ سی جنہ حضور دا زمانہ پایا، جنہ میرے نبی دا دیدار کیتا، جنہ میرے نبی دی زیارت کیتی۔ کاش اسی بھی او وقت پایا ہوندا، لیکن اسی او وقت نہ پا سکے۔ دل دے اندر آج تڑپ تمنا آرزو ضرور ہے اللہ حضور دا دیدار عطا کر دے۔ اور بنو ایک بات یاد آئی، ساڈے محسن اور ساڈے بڑے ہی پیارے دوست اور ساتھی محترم اسحاق ریحان صاحب رحمہ اللہ، انہاں دی زندگی دا آخری ربیع الاول سی۔ میرے استاد محترم تاج کلونی دی مسجد دے اندر ذوق دیدار مصطفیٰ بیان کر رہے سی، شاہ جی بیان کرتے جا رہے نے، انہاں دیا اکھاں دے اندروں آنسو جاری نے۔ آج دی اس بابرکت محفل دے اندر دعا کرو، اے مولا کریم وہ آنسو تیرے نبی دے دیدار دے ذوق اندر بہان دے سی، اللہ انہاں نو جنت دے اندر محمد کریم دا دیدار نصیب فرما۔ اونچی آمین کہہ دیو، اللہ سانو سارے آنو دنیا اندر خواب اندر حضور دا دیدار نصیب فرمائے۔ اور ایک بڑی سعادت والی بات ہے، بعض ویلے بڑی قبولیت ہوندے نے، اگر ساری دعا قبول ہو گئی دنیا تے اللہ دی رحمتاں ہو جان گیا۔ جویں حضرت انس فرماندے نے جدوں دے حضور دنیا تو تشریف لے گئے، میری زندگی اندر کوئی رات ایسی نہیں آئی جس رات بنو سونے محمد دا دیدار نصیب نہ ہوئے صلی اللہ علیہ وسلم۔ اللہ سانو بھی سعادت عطا کرے، لیکن دنیا تے اگر سعادت نہ ملی جنت دے اندر محبوب دا ساتھ بھی ملے گا، سونے محمد دا دیدار بھی ہوئے گا۔ آئیے توجہ کر دے جانا، 2-4 باتاں دیدار مصطفیٰ اور حضور دے جنت دے ساتھ دے حوالے دے نال کر کے اجازت چاہواں گا۔ میرے بعد استاد محترم دا بیان ہوئے گا، اور انہاں تو پہلے تسی ایک خوبصورت تلاوت بھی سنو گے۔ میں دعا کرنا اللہ ساڈا ایتھے بیٹھنا باعث اجر و ثواب بھی بنائے، ذریعہ نجات بھی بنائے۔ آئیے توجہ کر دے جانا، میرے رب کریم نے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ
والصالحین وحسن اولئک رفیقا۔ حضرات گرامی تو جو فرمان دے جانا ہو اصلاح معاشرہ کانفرنس ہے، معاشرے دی اصلاح دے حوالے دے نال باتاں ہو رہی نے، آئیے ذرا توجہ کر دے جانا ہو اس معاشرے دے اندر ایسے ایسے اعمال اسی جدو کرانگے حضور دا ساتھ مل جائے گا۔ دو چار باتاں تو آنے سامنے رکھنا چاہنا ہو۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ دو بیٹیاں عطا کرن انہاں دی پیدائش تے اے بندہ پریشان نہیں ہوندا، اے بندہ غم نہیں کردا، اے بندہ دکھ نہیں کردا، بلکہ جویں بیٹے دی ولادت تے خوشیاں مناندا ہے، بیٹی دی ولادت تے بھی بندہ خوشیاں مناندا ہے، جویں بیٹے دے نال محبت کردا ہے انج بیٹیاں نال بھی محبت کردا ہے۔ لوگوں بیٹی اللہ دی رحمت ہویا کرتی ہے، تائیوں تے اللہ پاک نے میرے نبی نو 4 بیٹیاں عطا کیتیاں نے۔ امام احمد بن حنبل رحمہ اللہ دا ایک شاگرد ہے، انہوں اللہ تعالیٰ نے 7 بیٹیاں عطا کیتیاں نے۔ جدوں اندے بیٹی دی ولادت ہوندی امام احمد بن حنبل رحمہ اللہ ان جا کر کے مبارک دیندے، ان الفاظ دے نال مبارک دیندے، اللہ دے بندے تو کتنا خوش نصیب بندہ ہے، تینوں اللہ تعالیٰ نے بیٹیاں عطا کیتیاں نے، تو جاندا نہیں اللہ پاک نے اپنے نبیوں نو بھی بیٹیاں دا باپ بنا دیتا ہے۔ حضرات گرامی بیٹی دے نال محبت کریا کرو، بیٹی دے نال پیار کریا کرو، جویں بیٹیاں نال محبت کر دے جو بیٹیاں نال بھی محبت کریا کرو۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنوں اللہ پاک نے 2 بیٹیاں عطا کیتیاں انہاں نو بوجھ نہیں سمجھدا، انہاں دی تعلیم و تربیت دا انتظام کردا ہے، اچھی تعلیم دا انتظام کردا ہے، اچھی تربیت کردا ہے، انہاں دے لباس دا انتظام کردا ہے، انہاں دی غذا دا انتظام کردا ہے، بچیاں نو پالدا، بچی جدوں جوان ہو جائے انہاں نیک رشتہ دے کر کے نکاح کر دیندا ہے۔ حضور فرماندے نے جڑا بندہ 2 بیٹیاں دے نال اتنی محبت کردا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ نو جنت بھی عطا کر دے گا، جنت اندر محمد دا ساتھ بھی عطا کر دے گا۔ فرمایا جنت بھی مل جائے گی، جنت دے اندر محبوب کا ساتھ بھی مل جائے گا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ حضرات گرامی ایک اور حدیث سن دے جانا چاہندے جو دنیا اندر دیدار مصطفیٰ ہو جائے اللہ کی رحمتہ ہو جانا، چاہندے جو حوض کوثر تے حضور دے نال ملاقاتاں ہو جانا، چاہندے جو جنت دے اندر محبوب دا ساتھ مل جائے اس حدیث وال توجہ کرے آجے ان دا تعلق بھی اصلاح معاشرہ دے نال ہے۔ میرے پیغمبر فرمان دے آنا وکافل الیتیم فی الجنت آکزا واشار بالسبابت والوسطی۔ انج میرے نبی نے اپنی دونگلیاں فضان در بلند کر کے فرمایا او لوگوں یتیم دی پرورش کرن والا تے میں محمد صلی اللہ علیہ وسلم جنت دی اندر نال نال ہوانگے۔ حضرات گرامی میرے پیغمبر نے یتیم دے متعلق کو دسیا اس معاشرے دا سب تو کمزور انسان یتیم ہویا کردہ نہ ہو جندے سر تو باپ دا سایہ اٹھ جائے، لاکھ لوگ محبتہ کرن، لاکھ لوگ پیار کرن، باپ دیا محبتہ کوئی نہیں دے سکتا ہو، باپ دا پیار کوئی نہیں دے سکتا ہو۔ حضرات گرامی معاشرے دا ہو انتہائی کمزور انسان ہویا کردہ ہو، انہاں دے احساسات کمزور ہویا کردے نے۔ یتیماں نو چھڑکیا نہ کرو، یتیماں نو ڈانٹیا نہ کرو، یتیماں دے حق نہ کھایا کرو، یتیماں تے ظلم نہ کرو۔
کریا کرو یتیماں نو ماریا نہ کرو انہاں دا دل نہ دکھایا کرو اے تے یتیم ہی جاندا ہے کیویں دی زندگی پہ بسر کردا ہے حضرات گرامی دیکھتے جے جنہاں نو اللہ پاک نے اولاداں دتیاں نے اپنی اولاد دے نال کتنی محبت کردے نے ہر بندے دی کوشش ہے میں اپنے وسائل دے مطابق اپنی اولاد دیاں تمام خواہشات پوریا کراں بچہ فرمائشاں پہ کردا ہے کوئی کہندا بابا میں نے پیزا کھانا ہے کوئی کہندا بابا میں نے نیا سوٹ لینا ہے اگو قربانی آ رہی ہے جانور اللہ دے رستے اندر ذبح کرنا ہے لیکن اولاد دی خواہش دے مطابق کر دے جے اولاد نو نال لے جان دے جے بابا میں نے جانور پسند کرنا ہے بابا میں نے قربانی خریدنی ہے یتیم کنوں آکے بابا میں نے بھی پیزا کھانا ہے یتیم کنوں آکے بابا میں نے بھی نیا سوٹ لینا ہے یتیم کنوں آکے بابا مجھے بھی اتنی بھی چاہیے یتیم کنوں آکے بابا میں نے قربانی کا جانور لینا ہے حضرات گرامی انہاں یتیماں نال پیار کریا کر انہاں دے نال محبت کریا کر جھڑکیا نہ کر ڈانٹیا نہ کر حالات بدلن لگیا کوئی دیر نہیں لگدی اج تیرے بھرا دے بچے یتیم ہو چکے نے ہو سکدا ہے کہ او ویلا آ جائے اج تیرے بچے جڑے نواباں دی طرح رہندے نے گلی اندر بھیک منگن تے مجبور ہو جان اے تے میرے اللہ دی مرضیاں نے وہ جو چاہے تو قطرے کو سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی دے اور کسی کو بھیک در در دے میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے تاکہ میرے پیغمبر فرمان دے انا وکافل الیتیم فی الجنت آکذا واشار بالسبابۃ والوسطی میرے پیغمبر نے دو انگلیاں فضا اندر بلند کر کے فرمایا لوگوں میں محمد صلی اللہ علیہ وسلم اور یتیم دی پرورش کرن والا جنت دی اندر انج نال ہوواں گے جویں آدیاں دو انگلیاں نال نے میرے پیغمبر دے بات بیان کرن دا مقصد کی ہے لوگوں جویں انگلیاں آپس اندر جدا نہیں ہوندیاں انج یتیم نال پیار کرن والا جنت اندر محمد نالوں جدا نہیں ہوئے گا صلی اللہ علیہ وسلم ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا حضرات گرامی آخری حدیث توجہ دنال سنے آجے بیان کرن دا مقصد کی ہے میری بھی صلاح ہو جائے تواڈی بھی صلاح ہو جائے جنت بھی مل جائے جنت بھی اندر حضور دا ساتھ بھی مل جائے ایک میرے نبی دا صحابی ہے ناو حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ ناو رات دیاں طریقیاں میں میرے نبی واسطے وضو کران واسطے پانی لے کر کے کھڑے نے کدو حضور بیدار ہون میں نبی علیہ السلام دی خدمت کراؤ لوگوں علماء نال پیار کریا کرو علماء نال محبت کریا کرو علماء دی عزت کریا کرو علماء دا احترام کریا کرو میں بڑے بڑے لوگ دیکھے نے جنہاں علماء دیاں بے ادبیاں کیتیاں نے آسمان دیاں بلندیاں تو زمین دیاں پستیاں تے گر گئے نے بڑے بڑے لوگ دیکھے جنہاں علماء نال محبت کیتی ہے علماء دے جوتے اٹھائے نے اللہ نے زمین دیا پستیاں تو آسمان دیا بلندیاں تے پہنچا دیتا ہے خدمت کریا کرو علماء دی محبت کریا کرو علماء دے نال حضرات گرامی دیکھو خدمتاں دا صلہ ملن لگا ہے حضرت ربیعہ میرے نبی نو وضو کرواندے دے نے حضور فرماندے نے ربیعہ مانگ کی منگنا چاہنا ہے میں اللہ کو لے کر کے دے دواں گا حضرت ربیعہ دنیا نہیں منگ دے دنیا دا مال نہیں منگ دے کسے پلاٹ دا سوال نہیں کر دے کسے دکان دا سوال نہیں کر دے بلکہ ربیعہ فرماندے نے محبوب جی جے اللہ پاک دے کولوں لے کے دے نہیں چاہندے جے جنت دے اندر اپنا ساتھ لے
دو جنت دے اندر اپنا گوان لے دیو نبی علیہ السلام فرماندے نے ربیہ اس ساتھ انج نہیں ملے گا حضور نے اے نہیں فرما ربیہ تو منگیا تے جا میں محمد نے دے دیتا صلی اللہ علیہ وسلم بلکہ میرے نبی فرماندے نے ربیہ بڑا اچھا سوال کر لیا اندے واسطے تینوں محنت کرنا پڑے گی اندے واسطے تینوں کوشش کرنا پڑے گی جی جی محبوب جی کی کرنا پڑے گا آپ فرماندے نے ربیہ انی علی نفسی کا بکثرت السجود او بکثرت النوافل اے ربیہ اگر چاہنا ہے جنت بھی مل جائے جنت بھی اندر حضور دا ساتھ بھی مل جائے کثرت دے نال سجدے کریا کر کثرت دے نال نفلی نمازاں پڑھیا کر تو کثرت دے نال سجدے کریں گا کثرت دے نال نفلی نمازاں پڑھیں گا اللہ جنت بھی دیں گے جنت اندر محمد کا ساتھ بھی عطا کر دیں گے فرمایا جنت بھی مل جائے گی جنت دے اندر حضور دا ساتھ بھی مل جائے گا باتاں تو بڑیاں طویل نے میں اسی بات اکتفا کرنا اور دعا کرنا کہ جو بیان کیتا ہے اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے اور اللہ جنت دے اندر اپنے حبیب دا ساتھ نصیب فرمائے اللہ سانو گناہگاراں نو اپنی ذات دا دیدار نصیب فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین جناب یاسین حیدر صاحب حافظہ اللہ تعالی بڑے ہی خوبصورت انداز میں اپنا جو ہے بیان کر رہے تھے وہ کسی نے کیا خوب کہا ہے کہ وہ ادائے دل بری ہو کہ نوائے عاشقانہ جو دلوں کو فتح کر لے وہی فاتح زمانہ اور بالکل یہ بات ٹھیک ہے کہ خیانت اور امانت آج کے معاشرے میں پیسہ وہ چیز ہے کہ جس سے بڑے سے بڑا ایماندار خریدا جا سکتا ہے یہاں تہذیب بکتی ہے یہاں فرمان بکتے ہیں ذرا تم دام تو بدلو یہاں ایمان بکتے ہیں اور اب ہمارے بڑے ہی عظیم مہمان جو ہماری آنکھوں کی اور اس مجلس کی زینت بنے ہیں اور ہماری آنکھوں کی تسکین بنے ہیں سرمایہ اہل حدیث اور ہمارے اس مسلک اور جماعت کی جان ہے اور اس محفل کی شان ہے میں ان کے استقبال پہ ایک شعر بھی کہنا چاہتا ہوں اے باد صبا کچھ تم نے سنا مہمان جو آنے والے ہیں راہوں میں کلیاں نہ بچھانا ہم پلکیں بچھانے والے ہیں اور بیداری کا ثبوت دیجئے نعرہ تکبیر نعرہ تکبیر سید سبطین شاہ نقوی اور جناب حضرت مولانا عمر فاروق شاکر صاحب اب جو ہے سید سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی ان کے بیان سے پہلے میں دعوت سخن دیتا ہوں ہمارے آئے ہوئے مہمان جناب حضرت مولانا عمر فاروق شاکر صاحب وہ اپنے خوبصورت انداز میں اللہ رب العالمین کا قرآن اور پیغمبر کائنات کا فرمان ہمارے سامنے پیش کریں جناب حضرت مولانا عمر فاروق شاکر صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن يطع الله والرسول فأولئك
أولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. حضرات گرامی نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لا تمس النار من رآنی او رآ من رآنی کہ جس نے ایمان دی حالت دے نال حضور دے چہرے دا دیدار کر لیا اللہ اس بندے تے جہنم دی اگ نو حرام فرما دیندے نے. اور فرمایا جس نے حضور نو دیکھن والے یعنی کہ جو صحابی بن گیا اس دا دیدار کیتا اور او تابی بن گیا اللہ اون دے تے بھی جہنم دی اگ نو حرام فرما دیندے نے. حضرات گرامی دیدار مصطفیٰ یہ بڑا ہی عظیم عمل ہے اور بڑے ہی خوش نصیب لوگ سی جنہاں نو اے شرف حاصل ہویا. اے قسمت دیاں باتاں نے جنہاں دی قسمت اندر دیدار سی حضور صلی اللہ علیہ وسلم دی محفل پاک اندر آئے آپ دے چہرے دا دیدار کیتا. اے اللہ دی رحمت تے جس تے ہو جائے وگرنہ ایک آنے والا آیا مدینہ منورہ دی اندر اس ارادے دے نال آیا کلمہ تو پڑھ چکے آسی لیکن دل دے اندر ذوق دیدار مصطفیٰ لے کر کے آیا. جدو مدینہ منورہ داخل ہوندے نے نا انہاں دی ملاقات حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ دے نال ہوندی ہے. فرمانے لگے کہ منو حضور دے پاس لے چلو میں بڑا لمبا سفر کر کے آپ دے دیدار واسطے آیا ہوا. حضرت عبادہ بن صامت فرمانے لگے آنے والے تو لیٹ ہو گئے ہیں. ایک ہفتہ قبل نبی علیہ الصلوۃ والسلام وفات پا چکے نے. آپ نے اللہ دی ملاقات نو پسند فرما لیا. انہیں جدو سنیا انہیں رونا شروع کر دیتا اکھاں اندروں آنسو جاری نے. حضرت عبادہ بن صامت فرماندے نے اللہ دے بندے اے تے اللہ دی رضا اور اللہ دی تقدیر سی جس نو اسی تسلیم کر لیا. میں تیرے نال اتنا وعدہ ضرور کرنا وا کی ہویا تو حضور دا دیدار نہیں کر سکیا لیکن تینوں میں اپنے گھر دے اندر مہمان بنا کر کے ٹھہراواں گا اور اس وقت تک واپس نہیں جان دواں گا جب تک جتنیاں احادیث میں حضور کو لو سنیا نے او تینوں نہ سنا دیواں جو میں حضور کو لو پڑھے ہے تینوں نہ پڑھا دیواں. حضرات گرامی نبی علیہ الصلوۃ والسلام دا دیدار صحابہ دیدار کر دے انہاں دے سینے اندر ٹھنڈ پہ جاندی. صحابہ حضور دی زیارت کر دے انہاں دے دلاں نوں سکون مل جاندا. یہی وجہ کہ حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ حضور دے پاس حاضر ہوئے آج بڑے پریشان نے. نبی علیہ الصلوۃ والسلام نے جدو پریشانی دیکھی فرمایا میرے صحابی کیوں اتنے پریشان ہو. عرض کرن لگے محبوب جی جدو گھر دے اندر دل نہیں لگدا تہاڈی محفل پاک اندر آنے تہاڈے چہرے دا دیدار کرنے اللہ دل نو سکون عطا کر دیندے نے. لیکن اج کی ہویا
ذکرت موتی و موتک میں اپنی موت والا ویلا بھی یاد کیتا تہاڈیاں جدائیاں نو بھی یاد کیتا محبوب جی آخر جدائی تے ہونی ہے کل قیامت دا دن ہوئے گا تسی اللہ دے نبی جے تہاڈا رتبہ اچا تسی انبیاء دے نال ہوو گے اسی امتی ہاں اسی غلاماں دے نال ہوواں گے سونیا اس جنت اندر جی نہیں لگنا جس جنت دے اندر تہاڈا دیدار نہیں ہوئے گا حضرات گرامی اے پریشانی حضور نو سنا رہے نے میرے پیغمبر ابھی خاموش نے اللہ نے آسمان تو قرآن محمد کریم دے سینے تے نازل فرما چھڑیا مل کر کے بولیے صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے توجہ فرمانا میرے رب کریم نے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا فرمایا جڑا بندہ اللہ دی اطاعت کرے گا میرے محبوب دی اطاعت کرے گا کل قیامت والا دن ہوئے گا اللہ انبیاء علیہ السلام دا صدیقین دا شہداء دا صالحین دا ساتھ عطا کر دے گا آپ فرماندے نے آن والے غم نہ کر پریشان نہ ہو اپنے دل دے اندر اس بات دی قطعی فکر نہ رکھ اللہ دی اطاعت کردا جاؤ میریاں سنتا تے میریاں حدیثاں تے میریاں باتاں تے عمل کردا جاؤ تو آج پریشان ہے کل قیامت والے دن حضور دا ساتھ کیویں ملے گا تو میرے ساتھ دی وجہ تو پریشان ہے جب جنت اندر جائیں گا اللہ تینوں میرا ساتھ بھی عطا کر دین گے اللہ 1.25 لاکھ نبیاں دا ساتھ بھی عطا کر دین گے حضرات گرامی او بڑے مقدرہ والے لوگ سی جنہ حضور دا زبانہ پایا جنہ میرے نبی دا دیدار کیتا جنہ میرے نبی دی زیارت کیتی کاش اسی بھی او وقت پایا ہوندا لیکن اسی او وقت نہ پا سکے دل دے اندر آج تڑپ تمنا آرزو ضرور ہے اللہ حضور دا دیدار عطا کر دے اور بنو ایک بات یاد آئی ساڈے محسن اور ساڈے بڑے ہی پیارے دوست اور ساتھی محترم اسحاق ریحان صاحب رحمہ اللہ انہاں دی زندگی دا آخری ربیع الاول سی میرے استاد محترم تاج کلونی دی مسجد دے اندر ذوق دیدار مصطفیٰ بیان کر رہے سی شاہ جی بیان کرتے جا رہے نے انہاں دیا اکھاں دے اندروں آنسو جاری نے آج دی اس بابرکت محفل دے اندر دعا کرو اے مولا کریم وہ آنسو تیرے نبی دے دیدار دے ذوق اندر بہان دے سی اللہ انہاں نو جنت دے اندر محمد کریم دا دیدار نصیب فرما اچھی آمین کہہ دیو اللہ سانو سارے آنو دنیا اندر خواب اندر حضور دا دیدار نصیب فرمائے اور ایک بڑی سعادت والی بات ہے بعض ویلے بڑی قبولیت ہوندے نے اگر ساری دعا قبول ہو گئی دنیا تے اللہ دی رحمتاں ہو جان گیا جویں حضرت انس فرماندے نے جدوں دے حضور دنیا تو تشریف لے گئے میری زندگی اندر کوئی رات ایسی نہیں آئی جس رات بنو سونے محمد دا دیدار نصیب نہ ہوئے صلی اللہ علیہ وسلم اللہ سانو بھی سعادت عطا کرے لیکن دنیا تے اگر سعادت نہ ملی جنت دے اندر محبوب دا ساتھ بھی ملے گا سونے محمد دا دیدار بھی ہوئے گا آئیے توجہ
توجہ کر دے جانا دو چار باتاں دیدار مصطفیٰ اور حضور تے جنت دے ساتھ دے حوالے دے نال کر کے اجازت چاہواں گا. میرے بعد استاد محترم دا بیان ہوئے گا اور اونا تو پہلے تسی ایک خوبصورت تلاوت بھی سنو گے. میں دعا کرنا اللہ ساڈا اتھے بیٹھنا باعث اجر و ثواب بھی بنائے ذریعہ نجات بھی بنائے. آئیے توجہ کر دے جانا. میرے رب کریم نے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا. حضرات گرامی توجہ فرمان دے جانا ہو اصلاح معاشرہ کانفرنس ہے معاشرے دی اصلاح دے حوالے دنال باتاں ہو رہی آنے ہو. آئیے ذرا توجہ کر دے جانا ہو اس معاشرے دی اندر ایسے ایسے عمال اسی جدو کرانگے حضور دا ساتھ مل جائے گا ہو. دو چار باتاں تو آنے سامنے رکھنا چاہنا ہو. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ دو بیٹیاں عطا کرن انہاں دی پیدائش تے اے بندہ پریشان نہیں ہوندا ہو اے بندہ غم نہیں کردا ہو اے بندہ دکھ نہیں کردا ہو بلکہ جویں بیٹے دی ولادت تے خوشیاں مناندا ہے بیٹی دی ولادت تے بھی بندہ خوشیاں مناندا ہے جویں بیٹے دے نال محبت کردا ہے ان بیٹیاں نال بھی محبت کردا ہے. لوگوں بیٹی اللہ دی رحمت ہویا کرتی ہے تائیوں تے اللہ پاک نے میرے نبی نو 4 بیٹیاں عطا کیتیاں نے. امام احمد بن حنبل رحمہ اللہ دا ایک شاگرد ہے انہوں اللہ تعالیٰ نے 7 بیٹیاں عطا کیتیاں نے. جدو اندے بیٹی دی ولادت ہوندی امام احمد بن حنبل رحمہ اللہ ان جا کر کے مبارک دین دے ان الفاظ دے نال مبارک دین دے اللہ دے بندے تو کتنا خوش نصیب بندہ ہے تو اللہ تعالیٰ نے بیٹیاں عطا کیتیاں نے. تو جاندہ نہیں اللہ پاک نے اپنے نبیوں کو بھی بیٹیاں دا باپ بنا دیتا ہے. حضرات گرامی بیٹی دے نال محبت کریا کرو بیٹی دے نال پیار کریا کرو جویں بیٹیاں نال محبت کر دے جو بیٹیاں نال بھی محبت کریا کرو. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنوں اللہ پاک نے 2 بیٹیاں عطا کیتیاں انہاں نو بوجھ نہیں سمجھدا انہاں دی تعلیم و تربیت دا انتظام کردا ہے اچھی تعلیم دا انتظام کردا ہے اچھی تربیت کردا ہے انہاں دے لباس دا انتظام کردا ہے انہاں دی غذا دا انتظام کردا ہے نہ بچیاں نو پالدا بچی جدوں جوان ہو جائے انہاں نیک رشتہ دے کر کے نکاح کر دیندا ہے. حضور فرماندے نے جڑا بندہ 2 بیٹیاں دے نال اتنی محبت کردا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ نو جنت بھی عطا کر دے گا جنت اندر محمد دا ساتھ بھی عطا کر دے گا. فرمایا جنت بھی مل جائے گی جنت دے اندر محبوب کا ساتھ بھی مل جائے گا. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا. حضرات گرامی ایک اور حدیث سن دے جانا چاہندے جو دنیا اندر دیدار مصطفیٰ ہو جائے اللہ کی رحمتہ ہو جان چاہندے جو حوض کوثر تے حضور دے نال ملاقاتاں ہو جان چاہندے جو جنت دے اندر محبوب دا ساتھ مل جائے اس حدیث وال توجہ کرے آجے ان دا تعلق بھی اصلاح معاشرہ دے نال ہے. میرے پیغمبر فرمان دے آنا وکافل الیتیم فی الجنت آکذا
واشار بالسبابۃ والوسطی، انج میرے نبی نے اپنی دو انگلیاں فضا اندر بلند کر کے فرمایا او لوگو یتیم دی پرورش کرن والا تے میں محمد صلی اللہ علیہ وسلم جنت دے اندر نال نال ہوواں گے۔ حضرات گرامی میرے پیغمبر نے یتیم دے متعلق کو دسیا اس معاشرے دا سب تو کمزور انسان یتیم ہویا کردا نہ جندے سر تو باپ دا سایہ اٹھ جائے، لاکھ لوگ محبتاں کرن، لاکھ لوگ پیار کرن، باپ دیا محبتاں کوئی نہیں دے سکدا، باپ دا پیار کوئی نہیں دے سکدا۔ حضرات گرامی اے معاشرے دا انتہائی کمزور انسان ہویا کردا ہے، انہاں دے احساسات کمزور ہویا کردے نے۔ یتیماں نو چھڑکیا نہ کرو، یتیماں نو ڈانٹیا نہ کرو، یتیماں دے حق نہ کھایا کرو، یتیماں تے ظلم نہ کریا کرو، یتیماں نو ماریا نہ کرو، انہاں دا دل نہ دکھایا کرو۔ اے تے یتیمی جاندا ہے کیویں دی زندگی پہ بسر کردا ہے۔ حضرات گرامی دیکھتے جے جنہاں نو اللہ پاک نے اولاداں دتیاں نے اپنی اولاد دے نال کتنی محبت کردے نے۔ ہر بندے دی کوشش ہے میں اپنے وسائل دے مطابق اپنی اولاد دیاں تمام خواہشات پوریا کراں۔ بچہ فرمائشاں پہ کردا ہے، کوئی کہندا بابا میں نے پیزا کھانا ہے، کوئی کہندا بابا میں نے نیا سوٹ لینا ہے، اگو قربانی آ رہی ہے، جانور اللہ دے رستے اندر ذبح کرنا ہے، لیکن اولاد دی خواہش دے مطابق کر دے جے، اولاد نو نال لے جان دے جے۔ بابا میں نے جانور پسند کرنا ہے، بابا میں نے قربانی خریدنی ہے، یتیم کنوں آکے بابا میں نے بھی پیزا کھانا ہے، یتیم کنوں آکے بابا میں نے بھی نیا سوٹ لینا ہے، یتیم کنوں آکے بابا مجھے بھی اتنی بھی چاہیے، یتیم کنوں آکے بابا میں نے قربانی کا جانور لینا ہے۔ حضرات گرامی انہاں یتیماں نال پیار کریا کر، انہاں دے نال محبت کریا کر، جھڑکیا نہ کر، ڈانٹیا نہ کر۔ حالات بدلن لگیا کوئی دیر نہیں لگدی، اج تیرے بھرا دے بچے یتیم ہو چکے نے، ہو سکدا کہ او ویلا آ جائے اج تیرے بچے جڑے نواباں دی طرح رہندے نے گلی اندر بھیک منگن تے مجبور ہو جان۔ اے تے میرے اللہ دی مرضیاں نے، وہ جو چاہے تو قطرے کو سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی دے اور کسی کو بھیک در در دے۔ میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ تاکہ میرے پیغمبر فرمان دے انا وکافل الیتیم فی الجنت آکذا واشار بالسبابۃ والوسطی۔ میرے پیغمبر نے دو انگلیاں فضا اندر بلند کر کے فرمایا لوگوں میں محمد صلی اللہ علیہ وسلم اور یتیم دی پرورش کرن والا جنت دی اندر انج نال ہوواں گے جویں آدیاں دو انگلیاں نال نے۔ میرے پیغمبر دے بات بیان کرن دا مقصد کی ہے لوگوں جویں انگلیاں پسندر جدا نہیں ہوندیاں انج یتیم نال پیار کرن والا جنت اندر محمد نالوں جدا نہیں ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ حضرات گرامی آخری حدیث توجہ دے نال سنے آجے بیان کرن دا مقصد کی ہے میری بھی صلاح ہو جائے تواڈی بھی صلاح ہو جائے جنت بھی مل جائے جنت دی اندر حضور دا ساتھ بھی مل جائے۔ ایک میرے نبی دا صحابی ہے ناو حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ رات دیاں طریقیاں میں میرے نبی واسطے وضو کران واسطے پانی لے کر کے کھڑے نے کدو حضور بیدار ہون میں نبی علیہ السلام
دی خدمت کراؤ لوگوں علماء نال پیار کریا کرو علماء نال محبت کریا کرو علماء دی عزت کریا کرو علماء دا احترام کریا کرو میں بڑے بڑے لوگ دیکھے نے جنہاں علماء دیاں بے ادبیاں کیتیاں نے آسمان دیاں بلندیاں تو زمین دیاں پستیاں تے گر گئے نے بڑے بڑے لوگ دیکھے جنہاں علماء نال محبت کیتی ہے علماء دے جوتے اٹھائے نے اللہ نے زمین دیاں پستیاں تو آسمان دیاں بلندیاں تے پہنچا دیتا ہے خدمت کریا کرو علماء دی محبت کریا کرو علماء دے نال حضرات گرامی دیکھو خدمتاں دا صلہ ملن لگا ہے حضرت ربیہ میرے نبی نو وضو کرواندے نے حضور فرماندے نے ربیہ مانگ کی منگنا چاہنا ہے میں اللہ کو لے کر کے دے دواں گا حضرت ربیہ دنیا نہیں منگ دے دنیا دا مال نہیں منگ دے کسے پلاٹ دا سوال نہیں کر دے کسے دکان دا سوال نہیں کر دے بلکہ ربیہ فرماندے نے محبوب جی اللہ پاک دے کولوں لے کے دے نہیں چاہندے جے جنت دے اندر اپنا ساتھ لے دو جنت دے اندر اپنا گوار لے دیو نبی علیہ السلام فرماندے نے ربیہ اس ساتھ انج نہیں ملے گا حضور نے اے نہیں فرما ربیہ تو منگیا تے جا میں محمد نے دے دیتا صلی اللہ علیہ وسلم بلکہ میرے نبی فرماندے نے ربیہ بڑا اچھا سوال کر لیا اندے واسطے تینوں محنت کرنا پڑے گی اندے واسطے تینوں کوشش کرنا پڑے گی جی جی محبوب جی کی کرنا پڑے گا آپ فرماندے نے ربیہ انی علی نفسی کا بکثرت السجود او بکثرت النوافل ربیہ اگر چاہنا ہے جنت بھی مل جائے جنت بھی اندر حضور دا ساتھ بھی مل جائے کثرت دے نال سجدے کریا کر کثرت دے نال نفلی نمازاں پڑھیا کر تو کثرت دے نال سجدے کریں گا کثرت دے نال نفلی نمازاں پڑھیں گا اللہ جنت بھی دیں گے جنت اندر محمد دا ساتھ بھی عطا کر دیں گے فرمایا جنت بھی مل جائے گی جنت دے اندر حضور دا ساتھ بھی مل جائے گا باتاں تو بڑیاں طویل نے میں اسی بات اکتفا کرنا اور دعا کرنا کہ جو بیان کیتا ہے اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے اور اللہ جنت دے اندر اپنے حبیب دا ساتھ نصیب فرمائے اللہ سانو گناہگاراں نو اپنی ذات دا دیدار نصیب فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین جناب یاسین حیدر صاحب حافظہ اللہ تعالی بڑے ہی خوبصورت انداز میں اپنا جو ہے بیان کر رہے تھے وہ کسی نے کیا خوب کہا ہے کہ وہ ادائے دل بری ہو کہ نوائے عاشقانہ جو دلوں کو فتح کر لے وہی فاتح زمانہ اور بالکل یہ بات ٹھیک ہے کہ خیانت اور امانت آج کے معاشرے میں پیسہ وہ چیز ہے کہ جس سے بڑے سے بڑا ایماندار خریدا جا سکتا ہے یہاں تہذیب بکتی ہے یہاں فرمان بکتے ہیں ذرا تم دام تو بدلو یہاں ایمان بکتے ہیں اور اب ہمارے بڑے ہی عظیم مہمان جو ہماری آنکھوں کی اور اس مجلس کی زینت بنے ہیں اور ہماری آنکھوں کی تسکین بنے ہیں سرمایہ اہل حدیث اور ہمارے اس مسلک اور جماعت کی جان ہے اور اس محفل کی شان ہے میں ان کے استقبال پہ ایک شعر بھی کہنا چاہتا ہوں اے باد صبا کچھ تم نے سنا مہمان جو آنے والے ہیں راہوں میں کلیاں نہ بچھانا ہم پلکیں بچھانے والے ہیں اور بیداری کا ثبوت دیجئے نعرہ تکبیر نعرہ تکبیر سید سبطین شاہ نقوی اور جناب حضرت مولانا عمر فاروق شاکر صاحب اب جو ہے سید سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی ان کے بیان سے پہلے میں دعوت سخن دیتا ہوں ہمارے آئے ہوئے مہمان جناب حضرت مولانا عمر فاروق شاکر صاحب وہ اپنے خوبصورت انداز میں اللہ رب العالمین کا قرآن اور پیغمبر کائنات کا فرمان ہمارے سامنے پیش کریں جناب حضرت مولانا عمر فاروق شاکر صاحب
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ حضرات گرامی، نبی علیہ السلام نے ارشاد فرمایا، لا تمس النار من رآنی او رآ من رآنی، کہ جس نے ایمان دی حالت دے نال حضور دے چہرے دا دیدار کر لیا، اللہ اس بندے تے جہنم دی اگ نو حرام فرما دیندے نے۔ اور فرمایا جس نے حضور نو دیکھن والے یعنی کہ جو صحابی بن گیا اس دا دیدار کیتا اور او تابی بن گیا، اللہ اون دے تے بھی جہنم دی اگ نو حرام فرما دیندے نے۔ حضرات گرامی، دیدار مصطفیٰ یہ بڑا ہی عظیم عمل ہے اور بڑے ہی خوش نصیب لوگ سی جنہاں نو اے شرف حاصل ہویا۔ اے قسمت دیاں باتاں نے جنہاں دی قسمت اندر دیدار سی، حضور صلی اللہ علیہ وسلم دی محفل پاک اندر آئے، آپ دے چہرے دا دیدار کیتا، اے اللہ دی رحمت تے جس تے ہو جائے، وگرنہ ایک آنے والا آیا مدینہ منورہ دی اندر، اس ارادے دے نال آیا، کلمہ تو پڑھ چکے آسی لیکن دل دے اندر ذوق دیدار مصطفیٰ لے کر کے آیا۔ جدو مدینہ منورہ داخل ہندے نے نا، انہا دی ملاقات حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ دے نال ہندی ہے۔ فرمانے لگے کہ منو حضور دے پاس لے چلو، میں بڑا لمبا سفر کر کے آپ دے دیدار واسطے آیا وہاں۔ حضرت عبادہ بن صامت فرمانے لگے آنے والے تو لیٹ ہو گئے ہیں، ایک ہفتہ قبل نبی علیہ السلام وفات پا چکے نے، آپ نے اللہ دی ملاقات نو پسند فرما لیا۔ انہیں جدو سنیا انہیں رونا شروع کر دیتا، اکھاں اندروں آنسو جاری نے۔ حضرت عبادہ بن صامت فرماندے نے اللہ دے بندے، اے تے اللہ دی رضا اور اللہ دی تقدیر سی جس نو اسی تسلیم کر لیا۔ میں تیرے نال اتنا وعدہ ضرور کرنا وا کی ہویا تو حضور دا دیدار نہیں کر سکیا، لیکن تینوں میں اپنے گھر دے اندر مہمان بنا کر کے ٹھہراواں گا اور اس وقت تک واپس نہیں جان دواں گا جب تک جتنی احادیث میں حضور
حضور کو سنیا نے او تینوں نہ سنا دیواں، جو میں حضور کو پڑھیا تینوں نہ پڑھا دیواں۔ حضرات گرامی، نبی علیہ السلام دا دیدار صحابہ دیدار کر دے، انہاں دے سینے اندر ٹھنڈ پہ جاندی، صحابہ حضور دی زیارت کر دے، انہاں دے دلاں نوں سکون مل جاندا۔ یہی وجہ کہ حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ حضور دے پاس حاضر ہوئے، آج بڑے پریشان نے۔ نبی علیہ السلام نے جدو پریشانی دیکھی فرمایا میرے صحابی کیوں اتنے پریشان ہو؟ عرض کرن لگے محبوب جی جدو گھر دے اندر دل نہیں لگدا تہاڈی محفل پاک اندر آنے تہاڈے چہرے دا دیدار کرنے اللہ دل نوں سکون عطا کر دیندے نے۔ لیکن اج کی ہویا ذکرت موتی و موتک، میں اپنی موت والا ویلا بھی یاد کیتا، تہاڈیاں جدائیاں نوں بھی یاد کیتا۔ محبوب جی آخر جدائی تے ہونی ہے، کل قیامت دا دن ہوئے گا، تسی اللہ دے نبی جے، تہاڈا رتبہ اونچا، تسی انبیاء دے نال ہوو گے، اسی امتی اسی غلاماں دے نال ہوواں گے۔ سونیا اس جنت اندر جی نہیں لگنا جس جنت دے اندر تہاڈا دیدار نہیں ہوئے گا۔ حضرات گرامی اے پریشانی حضور نو سنا رہے نے، میرے پیغمبر ابھی خاموش نے، اللہ نے آسمان تو قرآن محمد کریم دے سینے تے نازل فرما چھڑیا۔ مل کر کے بولیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے توجہ فرمانا، میرے رب کریم نے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ فرمایا جڑا بندہ اللہ دی اطاعت کرے گا، میرے محبوب دی اطاعت کرے گا، کل قیامت والا دن ہوئے گا، اللہ انبیاء علیہ السلام دا، صدیقین دا، شہداء دا، صالحین دا ساتھ عطا کر دے گا۔ آپ فرماندے نے آن والے غم نہ کر، پریشان نہ ہو، اپنے دل دے اندر اس بات دی قطعی فکر نہ رکھ، اللہ دی اطاعت کردا جاؤ، میریاں سنتا تے میریاں حدیثاں تے میریاں باتاں تے عمل کردا جاؤ۔ تو آج پریشان ہے، کل قیامت والے دن حضور دا ساتھ کیویں ملے گا؟ تو میرے ساتھ دی وجہ تو پریشان ہے، جب جنت اندر جائیں گا اللہ تینوں میرا ساتھ بھی عطا کر دین گے، اللہ 1.25 لاکھ نبیاں دا ساتھ بھی عطا کر دین گے۔ حضرات گرامی او بڑے مقدرہ والے لوگ سی جنہ حضور دا زبانہ پایا، جنہ میرے نبی دا دیدار کیتا، جنہ میرے نبی دی زیارت کیتی۔ کاش اسی بھی او وقت پایا ہوندا، لیکن اسی او وقت نہ پا سکے۔ دل دے اندر آج تڑپ تمنا آرزو ضرور ہے اللہ حضور دا دیدار عطا کر دے۔ اور منوں ایک بات یاد آئی، ساڈے محسن اور ساڈے بڑے ہی پیارے دوست اور ساتھی محترم اسحاق ریحان صاحب رحمہ اللہ، انہاں دی زندگی دا آخری ربیع الاول سی۔ میرے استاد محترم تاج کلونی دی مسجد دے اندر ذوق دیدار مصطفیٰ بیان کر رہے سی، شاہ جی بیان کرتے جا رہے نے، انہاں دیا اکھاں دے اندروں آنسو جاری نے۔ آج دی اس بابرکت محفل دے اندر دعا کرو، اے مولا کریم وہ آنسو
تیرے نبی دے دیدار دے ذوق اندر بہاندے سی اللہ انہاں نو جنت دے اندر محمد کریم دا دیدار نصیب فرما اچھی آمین کہہ دیو اللہ سانو سارے آنو دنیا اندر خواب اندر حضور دا دیدار نصیب فرمائے اور ایک بڑی سعادت والی بات ہے بعض ویلے بڑی قبولیت ہوندے نے اگر ساری دعا قبول ہو گئی دنیا تے اللہ دی رحمتاں ہو جان گیا جویں حضرت انس فرماندے نے جدوں دے حضور دنیا تو تشریف لے گئے میری زندگی اندر کوئی رات ایسی نہیں آئی جس رات بنو سونے محمد دا دیدار نصیب نہ ہوئے صلی اللہ علیہ وسلم اللہ سانو بھی سعادت عطا کرے لیکن دنیا تے اگر سعادت نہ ملی جنت دے اندر محبوب دا ساتھ بھی ملے گا سونے محمد دا دیدار بھی ہوئے گا آئیے توجہ کر دے جانا دو چار باتاں دیدار مصطفیٰ اور حضور تے جنت دے ساتھ دے حوالے دے نال کر کے اجازت چاہواں گا میرے بعد استاد محترم دا بیان ہوئے گا اور اونا تو پہلے تسی ایک خوبصورت تلاوت بھی سنو گے میں دعا کرنا اللہ ساڑا اتھے بیٹھنا باعث اجر و ثواب بھی بنائے ذریعہ نجات بھی بنائے آئیے توجہ کر دے جانا میرے رب کریم نے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا حضرات گرامی تو جو فرمان دے جانا ہو اصلاح معاشرہ کانفرنس ہے معاشرے دی اصلاح دے حوالے دنال باتا ہو رہی آنے ہو آئیے ذرا توجہ کر دے جانا ہو اس معاشرے دی اندر ایسے ایسے عمال اسی جدو کرانگے حضور دا ساتھ مل جائے گا ہو دو چار باتا تو آنے سامنے رکھنا چاہنا ہو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ دو بیٹیاں عطا کرن انہاں دی پیدائش تے اے بندہ پریشان نہیں ہوندا اے بندہ غم نہیں کردا اے بندہ دکھ نہیں کردا بلکہ جویں بیٹے دی ولادت تے خوشیاں مناندا ہے بیٹی دی ولادت تے بھی بندہ خوشیاں مناندا ہے جویں بیٹے دے نال محبت کردا ہے ان بیٹیاں نال بھی محبت کردا ہے لوگوں بیٹی اللہ دی رحمت ہویا کرتی ہے تائیوں تے اللہ پاک نے میرے نبی نو 4 بیٹیاں عطا کیتیاں نے امام احمد بن حنبل رحمہ اللہ دا ایک شاگرد ہے انہوں اللہ تعالیٰ نے 7 بیٹیاں عطا کیتیاں نے جدوں اندے بیٹی دی ولادت ہوندی امام احمد بن حنبل رحمہ اللہ ان جا کر کے مبارک دیندے ان الفاظ دے نال مبارک دیندے اللہ دے بندے تو کتنا خوش نصیب بندہ ہے تو اللہ تعالیٰ نے بیٹیاں عطا کیتیاں نے تو جاندہ نہیں اللہ پاک نے اپنے نبیوں کو بھی بیٹیاں دا باپ بنا دیتا ہے حضرات گرامی بیٹی دے نال محبت کریا کرو بیٹی دے نال پیار کریا کرو جویں بیٹیاں نال محبت کر دے جو بیٹیاں نال بھی محبت کریا کرو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنوں اللہ پاک نے 2 بیٹیاں عطا کیتیاں انہاں نو بوجھ نہیں سمجھدا انہاں دی تعلیم و تربیت دا انتظام کردا ہے اچھی تعلیم دا انتظام کردا ہے اچھی تربیت کردا ہے انہاں دے لباس دا انتظام کردا ہے انہاں دی غذا دا انتظام کردا ہے بچیاں نو پالدا بچی جدوں جوان ہو جائے انہاں نیک رشتہ دے کر کے نکاح کر دیندا ہے حضور فرماندے نے جڑا بندہ 2 بیٹیاں دے نال اتنی محبت کردا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ نو جنت بھی عطا کر دے گا جنت اندر محمد دا ساتھ بھی عطا کر دے گا فرمایا جنت بھی مل جائے گی جنت دے اندر محبوب کا ساتھ بھی مل جائے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ
مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ حضرات گرامی ایک اور حدیث سن دے جانا چاہندے جو دنیا اندر دیدار مصطفیٰ ہو جائے اللہ کی رحمتہ ہو جان چاہندے جو حوض کوثر تے حضور دے نال ملاقاتاں ہو جان چاہندے جو جنت دی اندر محبوب دا ساتھ مل جائے اس حدیث وال توجہ کرے آجے ان دا تعلق بھی صلاح معاشرہ دے نال میرے پیغمبر فرمان دے آنا وکافل الیتیم فی الجنت آکزا واشار بالسبابت والوسطا۔ انج میرے نبی نے اپنی دو انگلیاں فضا اندر بلند کر کے فرمایا او لوگو یتیم دی پرورش کرن والا تے میں محمد صلی اللہ علیہ وسلم جنت دی اندر نال نال ہوانگے۔ حضرات گرامی میرے پیغمبر نے یتیم دے متعلق کو دسیا اس معاشرے دا سب تو کمزور انسان یتیم ہویا کردہ نہ جندے سر تو باپ دا سایہ اٹھ جائے لاکھ لوگ محبتاں کرن لاکھ لوگ پیار کرن باپ دیا محبتاں کوئی نہیں دے سکدا باپ دا پیار کوئی نہیں دے سکدا۔ حضرات گرامی ایک معاشرے دا انتہائی کمزور انسان ہویا کردہ انہاں دے احساسات کمزور ہویا کردے نے۔ یتیماں نو چھڑکیا نہ کرو یتیماں نو ڈانٹیا نہ کرو یتیماں دے حق نہ کھایا کرو یتیماں تے ظلم نہ کریا کرو یتیماں نو ماریا نہ کرو انہاں دا دل نہ دکھایا کرو۔ اے تے یتیمی جاندا ہے کیویں دی زندگی پہ بسر کردا ہے۔ حضرات گرامی دیکھ دے جنہاں نو اللہ پاک نے اولاداں دتیاں نے اپنی اولاد دے نال کتنی محبت کردے نے ہر بندے دی کوشش ہے میں اپنے وسائل دے مطابق اپنی اولاد دیاں تمام خواہشات پوریا کراں۔ بچہ فرمائشاں پہ کردا ہے کوئی کہندا بابا میں نے پیزا کھانا ہے کوئی کہندا بابا میں نے نیا سوٹ لینا ہے اگو قربانی آ رہی ہے جانور اللہ دے رستے اندر ذبح کرنا ہے لیکن اولاد دی خواہش دے مطابق کر دے جے اولاد نو نال لے جان دے جے بابا میں نے جانور پسند کرنا ہے بابا میں نے قربانی خریدنی ہے یتیم کنوں آکے بابا میں نے بھی پیزا کھانا ہے یتیم کنوں آکے بابا میں نے بھی نیا سوٹ لینا ہے یتیم کنوں آکے بابا مجھے بھی اتنی دی چاہیے یتیم کنوں آکے بابا میں نے قربانی کا جانور لینا ہے۔ حضرات گرامی انہاں یتیماں نال پیار کریا کر انہاں دے نال محبت کریا کر جھڑکیا نہ کر ڈانٹیا نہ کر حالات بدلن لگیا کوئی دیر نہیں لگدی اج تیرے بھرا دے بچے یتیم ہو چکے نے ہو سکدا ہے کہ او ویلا آ جائے اج تیرے بچے جڑے نواباں دی طرح رہندے نے گلی اندر بھیک منگن تے مجبور ہو جان اے تے میرے اللہ دی مرضیاں نے وہ جو چاہے تو قطرے کو سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی دے اور کسی کو بھیک در در دے میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے تاکہ میرے پیغمبر فرمان دے انا وکافل الیتیم فی الجنت آکزا واشار بالسبابت والوسطا۔ میرے پیغمبر نے دو انگلیاں فضا اندر بلند کر کے فرمایا لوگوں میں محمد صلی اللہ علیہ وسلم اور یتیم دی پرورش کرن والا جنت دی اندر انج نال ہوواں گے جویں آدیاں دو انگلیاں نال نے۔ میرے پیغمبر دے بات بیان کرن دا مقصد کی ہے لوگوں جویں انگلیاں پسندر جدا نہیں ہوندیاں انج یتیم نال پیار کرن والا جنت اندر محمد نالوں جدا نہیں ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔
حضرات گرامی آخری حدیث توجہ دے نال سنیا جے بیان کرن دا مقصد کی ہے میری بھی صلاح ہو جائے تواڈی بھی صلاح ہو جائے جنت بھی مل جائے جنت دے اندر حضور دا ساتھ بھی مل جائے ایک میرے نبی دا صحابی ہے ناو حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ رات دیاں طریقیاں میں میرے نبی واسطے وضو کران واسطے پانی لے کر کے کھڑے نے کدو حضور بیدار ہون میں نبی علیہ السلام دی خدمت کراں لوگوں علماء نال پیار کریا کرو علماء نال محبت کریا کرو علماء دی عزت کریا کرو علماء دا احترام کریا کرو میں بڑے بڑے لوگ دیکھے نے جنہاں علماء دیاں بے ادبیاں کیتیاں نے آسمان دیاں بلندیاں تو زمین دیاں پستیاں تے گر گئے نے بڑے بڑے لوگ دیکھے جنہاں علماء نال محبت کیتی ہے علماء دے جوتے اٹھائے نے اللہ نے زمین دیاں پستیاں تو آسمان دیاں بلندیاں تے پہنچا دیتا ہے خدمت کریا کرو علماء دی محبت کریا کرو علماء دے نال حضرات گرامی دیکھو خدمتاں دا صلہ ملن لگا حضرت ربیعہ میرے نبی نو وضو کرواندے نے حضور فرماندے نے ربیعہ مانگ کی منگنا چاہنا ہے میں اللہ کو لے کر کے دے دواں گا حضرت ربیعہ دنیا نہیں منگ دے دنیا دا مال نہیں منگ دے کسے پلاٹ دا سوال نہیں کر دے کسے دکان دا سوال نہیں کر دے بلکہ ربیعہ فرماندے نے محبوب جی جے اللہ پاک دے کولوں لے کے دینا ہی چاہندے جے جنت دے اندر اپنا ساتھ لے دو جنت دے اندر اپنا گوار لے دیو نبی علیہ السلام فرماندے نے ربیعہ اس ساتھ انج نہیں ملے گا حضور نے اے نہیں فرمایا ربیعہ تو منگیا تے جا میں محمد نے دے دیتا صلی اللہ علیہ وسلم بلکہ میرے نبی فرماندے نے ربیعہ بڑا اچھا سوال کر لیا اندے واسطے تینوں محنت کرنا پڑے گی اندے واسطے تینوں کوشش کرنا پڑے گی جی جی محبوب جی کی کرنا پڑے گا آپ فرماندے نے ربیعہ انی علی نفسی کا بکثرت السجود او بکثرت النوافل ربیعہ اگر چاہنا ہے جنت بھی مل جائے جنت بھی اندر حضور دا ساتھ بھی مل جائے کثرت دے نال سجدے کریا کر کثرت دے نال نفلی نمازاں پڑھیا کر تو کثرت دے نال سجدے کریں گا کثرت دے نال نفلی نمازاں پڑھیں گا اللہ جنت بھی دیں گے جنت اندر محمد دا ساتھ بھی عطا کر دیں گے فرمایا جنت بھی مل جائے گی جنت دے اندر حضور دا ساتھ بھی مل جائے گا باتاں تو بڑیاں طویل نے میں اسی بات اکتفا کرنا اور دعا کرنا کہ جو بیان کیتا ہے اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے اور اللہ جنت دے اندر اپنے حبیب دا ساتھ نصیب فرمائے اللہ سانو گناہگاراں نو اپنی ذات دا دیدار نصیب فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى والضحى